جملہ احباب زیر بکار اور جملہ سینئر شورا اکرام تمام محبتاں چاہتاں رلفتاں بھریا سلام. لکھاں یار قصیدے پنج تن دے انج کرم دا چھٹا ہووے. لکھاں یار قصیدے پنج تن دے انج کرم دا چھٹا ہووے. سچی دل وچ ہوب ہووے ہے دردی نالے منہ دا رٹا ہووے. اور مینوں واجد ڈر نہیں کہیں گل دا کوئی شعر یا ٹھٹا ہووے. ایو چانا مردیاں پنج تن دا میرے گل وچ پٹا ہووے. ایو چانا مردیاں پنج تن دا میرے گل وچ پٹا ہووے. کیونکہ وقت بڑی قلت ہے اور سینئر اساتذہ کرام بیٹھن تینوں دیکھ کے دل. محترم جناب سردار زلف خان زلفی صاحب اور احباب عزیز وقار تینوں دیکھ کے دل دم اپنے لئی میں آپ چا مندا کیتا ہے. او گٹ گٹ کے ہار اڈیکاں دے خود سخت چا پھندا کیتا ہے. اور میں واجد پیار پریتاں دا میں واجد پیار پریتاں دا تیری خاطر دھندا کیتا ہے. تیا چا کرائیے لوکاں توں تیا ہار جا گندا کیتا ہے. تیا چا کرائیے لوکاں توں تیا ہار جا گندا کیتا ہے. اور کچھ پھٹ بیمار دے گھول ویندے سنجا جگر مروڑا ساندا پوری ہوندی وسن دی ہار حسرت تن ہی جردا پھوڑا ساندا. اور نت واجد میں نہ رواں ہا نت واجد میں نہ رواں ہا دھک بخت دا جوڑا ساندا تیتھوں لئیا بدلا جڑکاں دا دل یار وچھوڑا ساندا. اور لج پال تا آخر لج پال اوندن گل یار مکا نہیں چھوڑی. او بڑی مدت تو سکھ دے دل دی اج تانگ لہا نہیں چھوڑی. اور اس جو دے واجد پنج مارا تے لت سجن بوا نہیں چھوڑی. او بڑے مجمے وچ تے یار دے نا دی اج ویل حکا نہیں چھوڑی. بڑے مجمے وچ تے یار دے نا دی بہت شکریہ جی آج ویل حکا نہیں چھوڑی. اور ہاتھ نپ کے آج کل دا دیاں دا موک ملخ دا ڈر نوں گیا. او چلو چوک چھڑا کے کیرے توں بن طاقت ور نوں گیا. اور تیرے بخت نوں واجد لکھ لکھ دادا ہو پورا گھر نوں گیا. جیڑا مینوں ویکھ کے بھجدا ہاؤ ہاں بیلیا ٹھر نوں گیا. جیڑا مینوں ویکھ کے بھجدا ہاؤ ہاں بیلیا ٹھر نوں گیا. اور اپنی حاضری دا آخری دوڑا اہلیان جنگ دے نام کر دیا. محترم جناب عمران عاجز نول صاحب جناب دی سماعتاں دی نظر. میں چاہنا کٹھیاں وسیے ہا کائی حسرت جنڈ نہ ہووے. میں چاہنا کٹھیاں وسیے ہا کائی حسرت جنڈ نہ ہووے. انجے اودراں تے تنہائیاں دی باری سر تے پنڈ نہ ہووے. اور ادے توں ترسیں ادے میں ترساں کائی ہو جائی ونڈ نہ ہووے. میرے کان تا واجد کعبہ ہے میرے جنگ نوں کانڈ نہ ہووے. فقط وسلام.